پیران پیر کے شہزادے بیان کر دے جمعے جاتے نہ ہوئے پیران پیر اپنے کرو ٹور پہ جمعہ پڑھان نہیں میرے پیران پیر جمعہ پڑھان جا رہے ہیں آپ نے بیٹے بیان کر دینے شہزادے بیان کر دینے ابو جی نال نال میں بھی جا رہے ہیں رستے وچ تکیا بادشاہ دیا چیلیاں دا قافلہ جا رہا ہے وڈے وڈے ترائے مٹکے شراب دے کس دے شراب دے مٹکے لے کے بادشاہ وال جا رہے نے بادشاہ دی شراب لے کے جا رہے نے حضرت عبدالرزاق میرے پیر دے شہزادے بیان فرماندے نے کہندے نے جناب والا میرے ابو جی پیارے عبدالقادر جیلانی نے آواز دے کے پکارے او شرابیو رک جاؤ شرابیاں دے کے عبدالقادر جیلانی آگیا ہے شرابیاں نے دوڑ لا لئی رکن دے بجائے دوڑ لا لئی شہزادے کہنے نے میرے ابو جی آواز لگائی شرابی تے نہ رکے تو جی آواز لگائی جنہ سواریاں دی ہوتے شراب لب کے لے جا رہے سن میرے بابا عبدالقادر جیلانی نے سواریاں نو آواز دیتی وہ سواریوں تسی رک جاؤ وہ شرابی تے نہ رکے بلکہ میں پنجابی وجہ جملہ انجھے کہواں گا تو ٹنگالے تے نہ رکے لیکن عبدالقادر دی آواز سن کے جمع ٹنگا والے رک گئے لے وہ دو ٹنگالے تے نہ رکے لیکن جمع ٹنگالے رک گئے عبدالقادر جیلانی نے فرمایا ایک ہی ہے بڑی کوشش کی تھی جانوروں کو جناب والا سوٹیاں ماری جانور آیا گیا جان دے دیوانگے لیکن عبدالقادر دی نافرمانی نہیں کر سکنے اللہ اکبر سنو میرے نبی کے غلام قربان میرے نبی کا کلمہ پڑھنے والوں سیدنا شیخ عبدالقادر جیلانی آواز لگائی جانور رک گئے آپ فرمان لگے کیے انہاں کہا جی اس سے اندر شراب بادشاہ سلامت دا حکم ہے آپ نے نکاح ڈالی ایک نکاح شراب دے پئی ایک نکاح شرابیاں دے پئی یار جناب بولے ہو تو بڑا دکھ لگے گا شراب دا ٹکڑ چکیا اور او شراب